ایک قبر والا میرے آقا دا گزر ہویا قبر وچوں آواز آ رہی ہے ماما تے بڑیاں رحیم ہوندیاں نے ایک قبر چوں آواز آ رہی ہے ماما تے بڑیاں رحیم ہوندیاں نے آواز آ رہی ہے ماں جے تو مینوں معاف نہیں کرے گی تے رب بھی معاف نہیں کرے گا اما مینوں بڑیاں سزاواں پیاں ملدیاں نے مینوں بڑے عذاب پے ہوندے نے مینوں بڑیاں مارا پیاں پیندیاں نے میرے آقا نے قبر دے اندر اپنا امتی تڑپدیاں ویکھیا آ امتی ویکھ ادھر کلیم اللہ جڑا امتی نو عذاب ہوندیاں ویکھ کے ٹر پیا ادھر حبیب اللہ جڑا امتی نو عذاب ہوندیاں ویکھ کے ٹریا نہیں بلکہ تڑپ گیا سرکار نے جدو آواز سنی نا پکار دے پیا میرے آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا قبر والے دا کوئی والی وارث جی جی آقا اور جڑا نہیں لگا جی خیمہ میرے آقا نے فرمایا ہاں سونے ہوتے ایک بڑی جی مائی رہی دی اوہ دی ماں ہے ہائے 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 اوہ دی ماں میرے آقا نے فرمایا نو بلا کے لیا ہو میرے آقا نے فرمایا جاؤ انہوں بلا کے لیا ایمانداری دے نال دسنا آج فرما بردار بیٹی نو ماں دا بلاوا آ جائے اور جی جی کر دیئے پتر نو ماں دا بلاوا آ جائے پیو دا بلاوا آ جائے اور جی جی کر دے فرما بردار شاگرد نو استاد دا بلاوا آ جائے اور جی جی کر دے فرما بردار مرید نو پیر دا بلاوا آ جائے اور جی جی کر دے تی بھی بختہ تے ناد کر دیئے شاگرد بھی بختہ تے ناد کر دے مرید بھی بختہ تے ناد کر دے اوہ دے بختہ دا کیا کہنا اور جنہوں محمد دا بلاوا آ جائے صلی اللہ علیہ وسلم میرے آقا نے فرمایا بلا کے لیا ہو توجہ ہے جی تھکتے نہیں گئے یار سرکار نے فرمایا بلا کے لیا ہو اللہ اکبر جنہ میرے صحابی دوڑیا گیا جناب عیساق صاحب راشد صاحب صحابی دی اکھا جو اتھرو نے میں پوچھیا صحابی تو کیوں رونے انہیں آکیا سیالوی میں تے بڑی مائی دے بختہ تے ناد پیا کر کے رونا کٹی بختہ یعنی ہے اور ساری دنیا محمد نو واجہ مار دیئے آج محمد تینو پیا واجہ مار دا جڑے بلے جا کے صحابی نے آواز ماری مائی صاحبہ حسین کر کے نا مان بڑی جیسے آتے کھنڈی پھڑی ہے انہیں این کر کے پردہ چکیا وے پترہ کون ہے وے کون ہے صحابی کو لوگ گالے نہ آکھی جائے ایک گل ہر ایک دی سمجھ آئیتے نہیں نہ ہونا لی ساکھ صاحب صحابی کو لوگ گالے نہ آکھی جائے صحابی دے جنابے والی یکا جو اتروی آرے میں مائی اگایو کے سر دی ہاتھ راکی آندی وے پترہ خیر ہے وے پترہ خیر ہے صحابی آندائی امماں پشایو میں پہلو تیرے مکھانو چم لما اوزا کیا کیوں نہ کیا جنہ یکھیاں میرا دل بر ڈٹھا آجیو اکھیاں تک لیا جنہ اکھیاں جنہ اکھیاں جنہ اکھیاں جنہ اکھیاں جنہ اکھیاں اور میرا دل بر ڈٹھا
لیا میں ایمانداری دے نال ایک جملہ تانوں سمجھا کے بات عرض کرنا چاہنا اللہ دی عزت دی قسم کوئی بندہ مدینے ہو کے آتا ہے وہ تے بوئے تے دنیا تے لین بن کے لین دے اندر ہاتھ بن کے دنیا کھلوتی ہوندی ہے جیڑا بندہ انہوں ملدا رو پیندا جیڑا ملدا انہوں رو پیندا وہ جان لگے تے دنیا رو پیندی ہے وہ آوے تے دنیا رو پیندی ہے جان جدوں جان لگدا ہے پوچھیا کیوں روندے ہو انہاں آکھیا اے او اکھیاں نے جنہاں محمد دا روضہ تکنا جا کے تے جدوں آ جان پھر بھی دنیا روندی ہے پوچھیا ہن کیوں روندے ہو آکھیا او اکھیاں ویکھ کے رونی ہوندا جنہاں مصطفیٰ دا دربار تکے وہ جڑے آقا دا گنبد تک لین دنیا انہاں نوں ویکھ ویکھ روندی ہے تے جنہاں مصطفیٰ دا چہرے ودھا تکیا ہوے گا اللہ اللہ جنہاں اکھیاں کیڑے ٹھنڈے عاشقاں نال میرا بس پے گیا تانوں کاش پتہ ہوندا کہ میں کتھے تار جوڑ کے گل کرن دیا تے تہاڈیاں زباناں چپ نہ رہندیاں جنہاں اکھیاں جنہاں اکھیاں او میرا دل بر ڈٹھا تسی ملیا تے ساجن ملیا ہن آشا لگ گئیا جڑے ویلے جناب والی جڑے ویلے مائی وے پترا خیر ہے اکھے اماں بختاں تے ناد کر او جنو جبرائیل سدرت المنتہا تو سلام کہن ہوندا ہی او سج تینوں بلا لے وہ سج تینوں بلا لے جڑے ویلے مائی آندی میں صدقے جہاں ہن اگر تواڈے اندر عورت سی تسی مرد ہو تے مرداں لی طاقت دا مظاہرہ کریا جے مائی دا جملہ سن کے او سا گیا وے پترا پہلو تو میں تینوں دیاں دعاواں تے پھر میں جاواں انہاں راواں تو صدقے جتھوں میرا ماہی لنگ کے آیا وہ کیا میں انہاں راواں تو قربان جا جتھوں میرا کملی والا گزر کی آیا ہے جڑے ویلے جناب والی مائی ٹر کی آندی ہے سونیا میں بھی ایسے ہی اڈیک ویشا کدے تے واج مارے گا ایمیں تے آکے میں تیرے گوانڈ نہیں سا نہ بہ گئے مائی بھی کہنے لگی سونیا ایمیں تے آکے میں تیرے گوانڈ نہیں سا نہ بہ گئی تے مائی آندی ہے رستائی اڈیکاں جاگو جاگو نیندر کار پوری کرے جا کے رستائی اڈیکاں اے دل بر اپنے دایا رستائی اڈیکاں اے دل بر اپنے محلی اچھے تے چڑھ کے وہ جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر وڑ کے جڑے ویلے میرے آقا دے نیڑے ہوئی ان میں مائی دا کڑا نقشہ بیان کریں یار میری محبت کتابی جملہ نہیں راشد صاحب مائی نے جناب والی پہلو کھنڈی نو مصطفیٰ دے قدمہ چ رکھیا
جڑے ویلے مائی نے آ کے جناب والی کنڈی نو مصطفیٰ دے قدماں چ رکھیا پھر مائی نے ہیٹا ہاتھ رکھے تے اپنا دوپٹہ لا کے مصطفیٰ دے قدماں چ رکھن لگی میری آقا نے فرمایا مانا میں ماوا دے دوپٹے پیراں وچ رکھا نہیں آیا بلکہ پیراں چ اٹھا کے میں سر تے رکھا اللہ اکبر سنی آنکھیں یار سنو نا باقی دھیان تھلے کرو یار تو میں بات طرز کر رہا جی یا سونے یا رسول اللہ جی اے کیوں بلایا جی منو میرے آقا نے فرمایا قبر توں بنائی ہے کیا سونے تھا میرے ہی بنائی ہے پر مرضی ہو دی ساجے فرمایا کی لگ دی یہ قبر اللہ لجپالا میں نیمانی دا پتر ہے جی تو فرمایا کی کیتا یہ آقا خیر ماں سی نا آقا خیر ہے میرے حقہ نے فرمایا اس قبر والے نو بڑے عذاب پہ ہوں دے نہیں تے تیان تھلے کر کے نا تے مائی دا ہاتھ کمب گیا وجود کمب گیا اکھا چوتھروں دی لڑی لگ گئی ہردی سونیا اے نکا جیا سی اے دا پیو دنیا تو ٹر گیا سونیا میں لوکاں دے بومیں تے گئی کسے تکا ماریا تے کسے گالاں کڑیاں کسے میں نے دیتے تے کسے علام میں دیتے پر کملی والیا میں بڑی اک تھک کے جدو آنی سا نا تے اگو میں اے دا وجود نظر آندا سی تے ودوہا دے چہرے والیا تے پھر میں لوکاں دے بوئے تے پجنی سا تے کسے دے میں جا کے پانڈے مانجنے تے کسے دے بالاں دی میں جتیاں صاف کرنیاں کسے دا فرش مانجنا تے سونیا کسے دی چھتا مانجنیاں آقا میں بڑے اوکھے ویلے چیل کے تے میں اے دی پرورش کر دی رہی بدوہا دے چہرے والیا میں اے دے پچھے میں دنیا دیا گانا بھی سنیا آقا میں لوگا دیا مارا بھی کھا دیا کسے شامی پکا رکھیا کسے سویرے رکھیا پر آقا میں اوف نہ کی تھی میں نہ بولی میں کیا اے دی میں پرورش کر لواں اے جوان ہوئے گا تو میرا سہارا بنے گا آقا اے جوان ہویا ایک دن میں دا ویاہ کی تھا بڑے چامان دے نال میں ویاہ کے تو میں جدو کار نو لے کے آئی تو سونیا ایک دن پتہ نہیں نہ جانے ان کے اندر سونیا میرے کو کوئی کم ہو گیا کوئی گل ہو گئی تو ودوہا دے چہرے والیا اے میں کار آیا انہوں پتہ لگا انہوں میں بڑا آکھیا پترہ میں انج نہیں تے انج آکھیا میرے لال میری گال انج نہیں سی تے انج سی سونیا اس میں نو باؤں پھڑ کے نا تے بوہا کھول کے تے کملی والے اس تے میں نو پار تکا دیتا تے ودوہا دے چہرے والیا میں نو اے دس انہوں میری گالا لینیاں یاد نہ آئیاں انہوں میرے علامے سننے یاد نہ آئے انہوں لوکاں دے تکے دینے یاد نہ آئے لوکاں دیا مارا دینیاں یاد نہ آئیاں میں لوکاں کو گالا سنیا لوکاں کو تکے کھا دے لوکاں کو مارا کھا دیا کملی والیا انہیں صرف تکا ہی نہیں دیتا منو چند کڑ ماری ودوہا دے چہرے والیا انہیں منو تھپڑ کڑ ماریا آقا جدو انہیں منو تھپڑ ماریا پر منو ہوش نہ ریا انہیں کپڑے آلی گٹھلی پڑی میری سوٹی تے گٹھلی بار سٹی اندر بوہ مار لیا میں ساری رات اے بوئے تے بیٹھ واجہ مار دی رہی وہ میرے پترہ میں تیری ماں میں تیری ماں میں تیری ماں میں تینو جنم دین علی ماں تیرے پچھے گالا کھان علی ماں باپ مرل باپ مرل اے تے سر ننگا ہوئے اے تے پیر مرل
ہمیشہ تے کون کرے رکھوالی میرے آقا نو پتہ سی اے جو مرضی آنکھ لو پوری توجہ والے دا دل تڑپنی چر جائے گا دا دل میرے آقا نو پتہ سی اے جو مرضی آنکھ لو پر آخر ماں ہے آخر ماں ہے میرے مصطفیٰ نے کر کے بازو تو پکڑ کے نا ایک ہاتھ میرے آقا نے موڑے تے رکھیا تے رکھ کے نا حضور نے پتر دی قبر دے نیڑے کیتا آکھیا ذرا ایک باری کان تے لا ایک باری ذرا کان تے لا پھر ماں سی نا جڑے ولین کر کے ماں نے قبر دے نال کان لایا نا تے اندروں یہ آواز آئی ماما تے بڑیاں رحیم ہوندیاں نے ماما تے بڑیاں نرم دل ہوندیاں نے ماما تے بڑیاں کریم ہوندیاں نے ماما دے دل تے گلاب ورگے ہوندے نے اما مینوں بڑیاں مارا پیندیاں نے پیاں مینوں بڑے عذاب پے ہوندے نے ماں ہل گئی ماں کمب گئی ماں دا کلیجہ چر گیا ماں دا دل ہل گیا اٹھ کے ہاتھ جوڑ کے آندی ہے سونیا میں تینوں تے تیرے نوکرانوں گواہ بنا کے آنیا میں پتر نو معاف کیتا ادھر ماں نے معاف کیتا اللہ نے عذاب اٹھا لیا اپنی رحمت دی بارش دا نزول فرما دیتا